توں کیمرے وچ آؤنا وا، توں وی کہنی میری ویڈیو بنے ہے، آ جا۔ ہاں جی جی، ہن جی اسیں آ گئے آں جی پنڈ والے گھر تے میں ایدھر دا تہانوں تھوڑا جیہا وزٹ وی کرواؤں گی، گھماؤں فراؤں گی۔ ہور جی ایتھے پرانے زمانے والیاں جیہڑیاں چیزاں استعمال کیتیاں جاندیاں سی، ساریاں ایتھے موجود آ تے بہت ہی اچھی اچھیاں وا، کس طریقے نال اوہناں نوں استعمال کیتا جاندا اج وی۔ تھوڑا جیہا تسیں ایدھر گاؤں دا تھوڑا جیہا ویو لے لوو، بہت ہی زبردست ایتھے دے سینز آ رہے آ۔ ہور جی اج تسیں دیکھ رہے ہو کہ میں اپنیاں ولاگز، اپنی ویڈیوز کس طریقے نال شوٹ کردی آں، اوہ وی ذرا دیکھ لیو۔ تے میرے کیمرہ مین صاحب آ جیہڑے میرے، عون بھائی جان آ، عون بھائی جان ہر ویڈیو میری عون بھائی جان شوٹ کردے۔ اگر عون بھائی جان نہ ہون، میری فیملی دے ممبر، مما پاپا، چھوٹے بھائی، کوئی وی میری ویڈیوز شوٹ کر دیندا۔ گیٹ اوہدا گیٹ جی پہلے وی اوہی جیہڑا پرانے زمانے وچ ہوندا سی، اوہی جی اج وی گیٹ اوہی ایتھے تہانوں دیکھن نوں ملے گا۔ ہاں جی جی، سب توں پہلے جی تھوڑا جیہا ایدھر تہانوں ویو کرواؤندے آں کہ ایتھے گاواں مجھاں کتھے بنھیاں جاندیاں وا، اوہناں دے استعمال کیہڑیاں کیہڑیاں چیزاں استعمال کیتیاں جاندیاں وا۔ سب توں پہلے جی روڑی شوڑی چکن لئی آہ جی ریڑھی آ، ایہہ استعمال کیتی جاندی آ۔ ٹوکری پئی آ، چارہ وغیرہ چک کے لیا کے ایہناں نوں پائی دا ہوندا وا۔ ایہہ وی تہانوں میں چک کے پا کے وکھاؤندی آں فیر بعد چ۔ ہور جی ایہہ تسیں دیکھ لو جی، ایتھے کھرلی وی پئی آ۔ کھرلی وچ جی توڑی، پٹھے کترے ہوئے، تاں اوداں وی پٹھے پا ہو جاندے آ۔ نمک وغیرہ کھرلی چ رکھیا جاندا۔ کھرلی توں بغیر جی گاواں مجھاں پٹھے نئیں کھاندیاں۔ اگر نیچے وی پا دو، لیکن نیچے گاواں مجھاں نوں پائے نئیں جاندے، کھرلیاں وچ ای پائے جاندے آ۔ آہ نال اوہ بنھن واسطے کلے۔ ہاں جی، آہ جی کھرلی، تہانوں پہلے جیہڑی کھرلی وکھائی، اوہ جی بنی ہوئی سی، لکڑی دی بنی ہوئی سیگی نا، تے ایہہ جی بنی ہوئی آ، اٹاں دی بنی ہوئی آ، اٹاں تے گارے نال۔ گاؤں دے وچ زیادہ تر مٹی گارے دا استعمال کیتا جاندا وا۔ بہت ہی اچھی اچھی مطلب لپائی وغیرہ کیتی جاندی آ۔ دیکھ لو جی، ایہہ ساری جیہڑی آ نا، مٹی نال بنی ہوئی اے، مٹی توڑی نال بنی ہوئی آ۔ ہاں جی جی، ہن جی میں آ گئی آں، تندور کول آ گئی ہوئی آں، آ گئی آں۔ ایتھے جی آ کے میں کافی ولاگز وغیرہ اپنے شوٹ کیتے۔ ایتھے تندور تے روٹیاں وی پکائیاں۔ مینوں تندور تے روٹیاں وی پکاؤنیاں آندیاں۔ تے تسیں کہندے ہووگے علیزہ تھوڑا جھوٹھ ماردی، تسیں ویکھیا ہونا وا۔ تے تندور دے اتے روٹی جی بڑی ہی مزے دی بندی آ۔ آہ جی رنبہ، رنبہ وی ایتھے کول ای پیا ہویا، میں کہیا رنبہ وی وکھا دیواں۔ رنبہ جی استعمال کیتا جاندا، کھتیاں وغیرہ وچ کیتا جاندا، گوڈی وغیرہ لئی استعمال کیتا جاندا وا۔ ہاں جی جی، ہن جی میں آ گئی آں کچن وچ، گاؤں دا جیہڑا کچن آ، اوتھے آ گئی آں جی۔ ایتھے کی کی آ، ایہہ وی ذرا کو دیکھ لو جی۔ آہ جی بھٹھی آ، جتھے روٹیاں پکدیاں وا۔ توی دیاں روٹیاں بہت زیادہ پسند کیتیاں جاندیاں، بڑیاں بڑیاں پکدیاں، سوہنیاں لگدیاں۔ آہ جی چلھا وا، چلھا جی آہ وی استعمال ہو جاندا، پچھے والا وی استعمال ہو جاندا، دوویں استعمال ہوندے آ۔ ہانڈی روٹی کرن لئی بہت ہی ایتھے زبردست اک مزہ آؤندا۔ روٹی تے توی دی بہت ہی مزے دی بندی آ۔ تندور دی وی کھادی ہونی، توی دی وی کھا کے ویکھیو، توی دی وی بہت ہی مزے دی بندی آ۔ ایہہ تے تسیں وڈیاں وڈیاں وی روٹیاں پکا سکدے او۔ آہ سیکا پیا، سیکے نال سیک لئیو۔ ہن جی میں آ گئی آں جی اک جدید دور دی پرانی مشین، جیہڑی پرانے وقتاں وچ وی استعمال کیتی جاندی سیگی۔ آہ جی پٹھے کترن والی مشین آ، پٹھے کترن والی مشین۔ ایہہ جی پیٹر تے آ، تے دوسری جیہڑی ہتھ والی اے نا مشین، اوہ وی جی میں دکھائی ہوئی آ، اوہ وی تہانوں تھوڑا جیہا اوہدا ویو کروا دیندی آں۔ آہ جی پٹھے آ، پٹھے جی دوسرے نئیں ہیگے، ایہہ جی گھاہ وا، تھوڑا تھوڑا کر کے کڈھیا جاندا وا۔ ہاں جی، ہن جی میں آ گئی آں جی نلکے کول۔ نلکے کول اک ہور وی بہت ہی، اک نئیں بلکہ کئی چیزاں پئیاں وا۔ آہ جی روڑی وغیرہ اکٹھی کرن لئی جی ایہنوں استعمال کیتا جاندا۔ مینوں نئیں پتا ایہنوں کی کہندے آ، پر ایہدے نال نا روڑی سوکھی اکٹھی ہو جاندی اے۔ کر کے وکھاواں؟ ایداں جی ایتھے روڑی اکٹھی ہو جاندی آ۔ ہور جی آہ تسیں دیکھ رہے او نلکا، نلکے دے کول جی دیگاں پئیاں تے گاؤں دے وچ رل مل کے سارے اکٹھے روٹی کھاندے آ جی۔ ہانڈیاں دیگچیاں وچ تے پوری کوئی نئیں ہوندی، دیگاں وچ پکائی جاندی آ تے بہت ہی مزے دی بندی آ۔ تے جیہڑے وی گھر دے افراد ہیگے، سارے رل مل کے جدوں ہانڈی روٹی کردے آ، زیادہ تر تندور دے اتے روٹی پکائی جاندی آ، نئیں تے فیر جی دیگاں وچ سالن پکایا جاندا، تندور دی جیہڑی روٹی ہوندی آ، بہت ہی مزے دی بندی آ۔ ہاں جی جی، ہن جی میں آ گئی آں جی واڑے کول جی۔ ایتھے بکریاں وی ہیگیاں وچ، کوئی کوئی ہیگی، کوئی باہر گھمن پھرن گئی ہوئی آ۔ تے ایہہ جیہڑیاں بکریاں وا نا، ایہناں نوں سردیاں دے وچ ایتھے رکھیا جاندا۔ ہور جے اگر باہر گرمی وغیرہ ہووے نا، گرمی دے وچ وی فیر ایہناں نوں ایتھے آ کے واڑ دتا جاندا وا۔ نئیں تے فیر باہر درخت وغیرہ جیہڑے ہوندے نا، درختاں دے نیچے رہ لیندیاں، نئیں تے فیر ایتھے آ کے، باہر زیادہ گرمی ہووے تے اندر آ کے واڑے وچ رہ لیندیاں۔ اس طریقے نال۔ آہ دیکھو جی، توں کیمرے وچ آؤنا وا، توں وی کہنی میری ویڈیو بنے ہے۔ آ جا، آ جا، شرمونی کاہتوں آ؟ ہاں جی، ساڈی جیہڑی تسیں بکری ویکھی نا، ایہہ تھوڑی جیہی شرمیلی آ۔ آہ دیکھ لو جی۔ آ جاؤ۔ گاؤں دے وچ منجیاں ایداں دیاں استعمال کیتیاں جاندیاں اج وی۔ آہ جی ٹوکرا، ٹوکرے دے تھلے جی بکریاں وغیرہ دا کوئی بچہ وغیرہ ہووے، اوہنوں وی ڈھک دتا جاندا۔ اگر نہیں تے شام نوں جیہڑا کھانا وغیرہ یا کوئی چیز ہوندی آ، بچ جاندی آ، اوہنوں ڈھانپن واسطے، ڈھکن واسطے جی ٹوکرے استعمال کیتے جاندے، تاکہ جیہڑی بلی وغیرہ وا، اوہدے خراب کرن توں جی بچ سکے۔ آہ جی ٹوکرے جی، توت جیہڑا ہوندا، اوہدی سوٹی نال بنائے جاندے ٹوکرے۔ تے ایہہ ہتھ دی ساری کاریگری آ، ہتھ دی محنت آ، ایہہ وی گاؤں دے وچ ہی تہانوں دیکھن نوں ملے گی۔ اور آہ ہیگا بھڑولا، بھریا ہویا بھڑولا۔ بھریا ہویا بھڑولا، ایہدے وچ جی گندم رکھی جاندی آ، گندم سٹاک کیتی جاندی تاکہ جیویں منتھ بعد آٹا مک جاندا نا، آٹے نوں فیر کڈھ کے ایہنوں چھٹیا جاندا، چھاجے نال چھٹیا جاندا، چھٹ کے جی فیر بعد چ جی پیہایا جاندا چکی چ۔ چکی وی ایتھے موجود آ، میں تہانوں پہلے وزٹ کروایا سی۔ چکی گاؤں دے وچ اس گاؤں دے وچ وی موجود آ، ایتھوں وی جی آٹا پسوایا جاندا وا۔ ہاں جی، ہن جی میں آ کے بیٹھی ہاں جی کچن وچ۔ پہلے تہانوں جیہڑا دوسرا کچن وکھایا، اوتھے جی میں تھوڑے جیہے کجھ ولاگز وغیرہ وی بنائے ہوئے آ۔ ہن جی میں دوسرے کچن وچ آ گئی ہاں۔ ایتھے جی دیکھ لؤ جی تسیں، ایتھے وی بھٹھی موجود آ، ایتھے چلھا موجود آ۔ ایتھے وی جی اوتھے اگر دھپ وغیرہ ہووے، ایتھے آ کے بنا لئی دا۔ صبح دا ناشتہ ایدھر تے دوپہر دا اودھر بنا لئی دا، اس طریقے نال جی کر لئی دا وا۔ ہور جی آہ دیکھ لؤ جی ایدھر دا تھوڑا جیہا تسیں ویو۔ گاؤں دے وچ اس طریقے نال چلھے استعمال کیتے جاندے آ۔ تے پٹھے میں چک لیا جی ٹوکری وچ، ٹوکری ایس استعمال لئی کیتی جاندی آ۔ تے ایہہ جی ٹوکری، ایہہ وچ وی چک لیا جاندا۔ ایہنوں جی ایداں وی چک لیا جاندا۔ ٹوکری نال جی پٹھے وی کتر ہوندے آ۔ ٹوکری پٹھے والی بھر لئی آ، پٹھے کتر ہوندے آ۔ آہ جی تسیں جی، آہ جی ہتھ والی مشین آ پٹھے کترن والی۔ ہاں جی، جدوں بجلی نہ ہووے، اودوں جی آہ والی جیہڑی مشین آ نا ہتھ والی، ایہہ استعمال کیتی جاندی آ تاکہ جیہڑا جانوراں وغیرہ نوں پٹھے پائے جاندے آ۔ اکثر گاؤں دے وچ بجلی ہوندی، بلکہ ہوندی نہیں بجلی نا، تے فیر ہتھ نال زیادہ تر کتر کے نا پٹھے پائے جاندے آ۔ ہاں جی، ہن تسیں دیکھ لؤ جی، میں اک ہور پرانے وقتاں جیہڑی استعمال کیتی جاندی سی چیز، بہت ہی پرانی استعمال کیتی جاندی، اوہدے کول جی آ گئی آں۔ ایہہ جی ریڑھا وا۔ ایہہ ریڑھا جی تسیں سکدے او موٹر سائیکل تے، ٹریکٹر دے پچھے، کسے وی چیز دے پچھے استعمال کر سکدے او، تسیں لگا سکدے او، استعمال کیتا جاندا۔ ایہہ جی کیسے استعمال ہی کیتا جاندا؟ سب توں زیادہ تے گاؤں دے وچ ایہدا استعمال جی کیتا جاندا جی پٹھے لیاؤن واسطے۔ روز صبح شام پٹھے جی چاہیدے ہوندے آ گاواں مجھاں واسطے۔ گاواں مجھاں واسطے پٹھے لیائے جاندے۔ ہور اس توں علاوہ جی مٹی وغیرہ، ریت وغیرہ ایتھے لیائی جاندی۔ ہور وی کوئی وی اگر ایسے چیز لیاؤنی ہووے۔ ہاں جی، ہن جی تہانوں اک ہور چیز دکھاؤنی اے کہ گاؤں دے وچ بالن وغیرہ نہ ہووے تے کیہڑی چیز استعمال کیتی جاندی۔ سہولت دیکھ لؤ گاؤں دے وچ، بھاویں گاؤں ایڈا ایڈوانس نہیں ہیگا، لیکن ایتھے ہر چیز موجود ہوندی آ جیہڑی شہراں وچ نہیں وی ہوندی۔ اگر گیس وغیرہ مک جاوے جی، اوہناں نوں شہر وچ بھجنا پیندا۔ ایہہ جی ایتھے چھٹیاں وغیرہ نہ ہون تے ایہہ جی پاتھیاں استعمال کیتیاں جاندیاں گوبر دیاں، تے وچ تھوڑی توڑی وغیرہ، پرالی وغیرہ مکس کر دتی جاندی، خشک کر کے۔ ایہہ جی بندیاں وا جی گائے بھینس دے گوبر دے نال بندیاں، ایہناں نوں جلاؤن لئی استعمال کیتا جاندا، کھانا وغیرہ بنایا جاندا۔ پرانے وقتاں دیاں ایہہ استعمال کیتیاں جاندیاں تے اج وی ایہہ استعمال ہو رہیاں۔ ہور جی اج تہانوں دکھایا گاؤں دا، پنڈ دا ماحول تے جتھے آ کے میں ولاگز وغیرہ اپنے شوٹ کردی آں۔ ایتھے بہت ہی مزہ آؤندا، بہت ہی ایتھے مزے دے ولاگز بندے آ۔ سارا دن بہت ہی اچھا گزردا، ایتھوں جان دا دل نہیں کردا۔ ہور جی اج دا ولاگ کداں دا لگیا تہانوں، لائک کمنٹ کر کے لازمی دسیو۔ ہور جی ایداں دے ہور ولاگز دیکھنے چاہندے ہو تے کمنٹ وچ لازمی دسیو۔ چینل نوں حالے تک سبسکرائب نہیں کیتا تے جلدی جلدی سبسکرائب کر دیو، نال جی بیل آئیکن آ، گھنٹی نوں لازمی پریس کر لیو تاکہ تہاڈے لئی مزے مزے دے ولاگز لے کے آؤندی رہواں۔ اجازت چاہنی آں، اللہ حافظ۔